پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مسئلہ کشمیر بھارتی ہٹ درمی اور جارحیت دے نتیجے وچ مقبوضہ جموں کشمیر وچ پچھلے 76 سالاں تھے زیادہ عرصے تھے مسلسل انسانی خون ڈولیا جا رہا ہے۔ بھارتی اناد مسئلہ کشمیر دے حل دی راہ دے وچ سب دے بڑی رکاوٹ ہے۔ بھارت تے ظالمانہ اور غیر حقیقت پسندانہ رویے سن مقبوضہ جموں کشمیر کو ایٹمی فلش پوائنٹ بنا دیتا ہے۔ مسئلہ کشمیر دے اتے ہونے والی جنگ ایٹمی جنگ وچ تبدیل ہونے دی صورت وچ سارا کچھ تباہ اور برباد ہو جاسی، اس کے بعد وچ سوائے افسوس دے اور کچھ حاصل نہ ہو سی۔ لہٰذا عالمی برادری کو برصغیر جنوبی ایشیا کو تباہی اور بربادی دی بچانے دے واسطے اگے آ کے اپنا کردار ادا کرنا ہو سی۔ مقبوضہ جموں کشمیر ظالمانہ بھارتی فوجی قبضے دی ایک مثال ہے، جدھر کئی سالاں تھے بین الاقوامی قوانین دی دجیاں بکھیریاں جا رہی ہیں۔ مودی حکومت دی دہشت گردانہ فوجی پالیسیاں سن جنوبی ایشیا وچ امن و استحکام کو سخت خطرے وچ کل کیدا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ بھارت کی طرف تے اقوام متحدہ دے چارٹر دی لٹائی دے نا خلاف ورزی عالمی برادری دے واسطے ایک بہت بڑا چیلنج ہے۔ اس تناظر وچ عالمی برادری دے اتے یہ ذمہ داری بنتی ہے کہ وہ جنوبی ایشیا وچ دیر پا امن و استحکام دے قیام دے واسطے تنازع کشمیر دے حل وچ مدد کرے۔ بھارت کو باندھے طور دے اتے یہ آخیا جلے کہ وہ تنازع کشمیر دے حل دے واسطے اقوام متحدہ دے سامنے کیتے گئے اپنے وعدوں کو پورا کرے، جڑا کہ بھارتی حکمرانہ سن دنیا کو گواہ ٹھہرا کے کشمیریاں دے نال کیتے ہیں کہ انہاں کو آزادانہ اور غیر جانبدارانہ رائے شماری دے ذریعے اپنے مستقبل دا فیصلہ کرنے دا حق دتا جا سی، جڑا اس وقت تک نہیں دتا گیا۔ بھارت تے اتے مسئلہ کشمیر دے حل وچ سنجیدہ اور ٹھوس اقدامات کرنے دے واسطے دباؤ پایا جانا چاہیے، ورنہ اقوام متحدہ جڑا پہلے ہی ایک ماحول بن چکا ہے، اس دی رہی صحیح حیثیت بھی ختم ہو جل سی۔ دنیا کو مقبوضہ جموں کشمیر وچ بھارت تے غیر قانونی اور غیر مستحکم کرنے والے اقدامات دا فوری نوٹس کرنا چاہیے۔ اقوام متحدہ کو اپنی قرارداداں دے مطابق تنازع کشمیر دے حل وچ اپنا صحیح اور بر وقت کردار ادا کرنا ہو سی، جس دے واسطے اس ادارے دا قیام عمل وچ لایا گیا سا۔